جی السلام علیکم فرینڈز، تے کی حال نے سب دوستاں ویراں دا؟ جناب راکی چیک کرو تے کمنٹ کر کے دسیو ماشاءاللہ کیسی گروتھ جا رہی راکی دی جناب۔ تے اگے نالوں امپروومنٹ وی ہوئی کہ نہیں؟ ہلے بھکھا جے تے ہن نوایا سیگا۔ پہلے نہان توں بڑا ڈردا سی تے ہن ذرا تھوڑا جیہا نا نہاؤن دا عادی ہویا۔ ہن تے گرمی ہوندی، ہن بہہ جاندا۔ شروع شروع چ بہت ڈردا سی پانی توں۔ تے ہن تینوں بہے گا ضرور، کیوں نہیں بہنا؟ راکی شاباش، شابا راکی شابا۔ گڈ بوائے، گڈ بوائے راکی، شابا۔ پھڑ لا راکی نوں، پھڑ لا۔ ایہی، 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 ایہی ٹوکے چکی لئی جاندا۔ پھڑ لا، پھڑ لا اینوں ذرا راکی۔ شابا، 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 شابا راکی۔ اے راکی۔ تے دسیو ماشاءاللہ جی کیسا جا رہیا اپنا راکی۔ اے نو، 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 نو۔ سب توں اچھی گل ایہدی ایہہ ہے کہ ایہہ سیلف پروٹیکٹ بڑا کردا، خاص کر کے مینوں۔ ایتھے کوئی وی ہن بندہ آ جاوے نا، جیہنے آ کے مینوں چھیڑنا نا، اودن ایتھے منڈے چھیڑدے، ایسے جگہ تے کھڑے سیگے، اوہ منڈے اینوں چھیڑ رہے سیگے، میں کہیا مینوں چھیڑ۔ اوہ نس کے میرے ول نوں آیا، ایہنے بھائی چھال ماری سدھا اتے۔ اوہنے کیہا لگدا ایہہ پیراں نوں آؤگا، پیراں نوں نہیں، جمپ مار کے سدھا تانہہ نوں گیا، میں سنگل کھچ لیاندا۔ ہلے میں تاں میرے تک پہنچیا نہیں سی ہیگا۔ تے آہ جی اپنا راکی۔ تے ویڈیو اج دا بنان دا مقصد میں کہیا نالے دوستاں کول سوہنے جیہے کمنٹس لے کے چیک کریے جناب کہ کیسی گروتھ جا رہی راکی دی۔ کوشش تاں کر رہے آں کہ جناب عالی، بہرحال گرمی وی بہت آ، حالانکہ گوشت گاشت وی بند کیتا ہویا وا، فیر وی جانور گرمی بہت مناؤندے آ۔ تے دوسری گل ایہہ آ کہ اپنا کل وی اک ویر دا آیا سیگا میسج گوجرے توں، تے اج وی اک بھائی the message آیا کہ جناب راکی کولوں اسیں کتی کراس کرانی آ۔ تے بردر، راکی ہلے چھوٹا آ، ٹھیک اے۔ جس دن راکی نے فیمیل کراس کر لئی، اسیں خود اناؤنس کر دیاں گے جناب کہ راکی نے سٹڈ کر دتا ہیگا تے فیمیل جے کسے نے کرانی ہووے تے رابطہ کر لوے۔ تے ہلے چھوٹے آ، ٹھیک اے۔ میں اس کر کے چلو نالے کہ اج اک وی لاگ دوستاں نال بنائیے، نالے تھوڑا تہانوں چیک کراواں کہ کیسی جا رہی راکی دی گروتھ وی تے کی چیز ہیگی، کئیاں نے نہیں ویکھیا ہونا۔ تے باقی اس کر کے ہلے نہیں جناب، اسیں رکھیا تے بچیاں واسطے ای اے۔ اسیں رکھیا تے بچے بچیاں واسطے ای اے، ٹھیک اے۔ بریڈنگ لینی اے، تہانوں پتہ آپاں کیہڑا لڑاؤنے ہوندے آ۔ تے اس کر کے نا فیر اپنا جدوں وی ایہہ ریڈی ہو جائے گا تے اسیں انشاءاللہ تعالیٰ جناب عالی تہانوں اپنا جیہڑا نا دس دیاں گے کہ جناب، السلام علیکم، دس دیاں گے کہ ایہہ ریڈی ہو گیا جی ہن بچیاں واسطے۔ آ اک منٹ، پھڑیں اینوں ذرا ایتھوں۔ ایہہ تہانوں خود ای دس دینا جناب کہ راکی جیہڑا ہیگا ایہہ تیار ہو گیا جے، ٹھیک اے، تے فیمیل ایہنے کراس کر دتی آ۔ ہٹ جا۔ آہو، سنگل پھڑے نے پچھوں۔ تے تہانوں اسیں آپے ای دس دینا۔ ٹھیک اے، نمبر میرا سکرین تے چل رہیا ہوندا۔ جدن ایہنے پہلی فیمیل کراس کر دتی اور اوہ اللہ دے کول پریگننٹ ہو گئی تے اسیں اناؤنس کر داں گے۔ تے ایہہ میں تہانوں پہلاں دساں کہ آپاں بریڈنگ کرانی، مگر اسیں فیس تے کرانی اے بھائی۔ اسیں بچے بُچے والا حساب نہیں رکھنا۔ اسیں بچہ دتا، تسیں پچھلی ویڈیو چ ویکھیا ہونا، کتی وی سوائی ویکھ لو، بچہ آپ کار کو کروایا۔ اوہناں نے کہیا جی سانوں ایہہ نہیں پسند، اسیں اوہناں نوں ایہہ دسدے رہے، اوہ ہور کہندے رہے، فیر اوہناں نے واپس بھیجی، اسیں فیر واپس دے کے آئے اوہناں نوں، اوہ وی ویڈیو لاواں گا۔ تے بہرحال ساڈے چ دو نمبری نہیں ہیگی، تے اسیں بہرحال جیہدے کول لینے پیسے لینے آ بھائی، اسیں پیسے خرچ کے رکھیا وا، تے پیسے خرچ کے کہہ لو کہ اپنا جناب عالی اینوں تیار کر رہے ہیگے آں، بریڈنگ واسطے تیار کراں گے۔ اک اچھی انشاءاللہ تعالیٰ گلٹریاں دی جیہڑی نسل ہیگی آ، اوہ پروڈیوس کراں گے، تاکہ مزید دوستاں دا شوق ودھن، دوست لوک امپورٹڈ بریڈز توں ہٹ کے لوکل والی سائیڈ تے وی آن، تاکہ اوہناں نوں پتہ چلے کہ ایہناں نسلاں دا کی فائدہ وا۔ سب توں پہلے تے راکی چیک کراؤن توں پہلے تہانوں ایہدا فائدہ دس دیواں۔ نمبر 1، ایہہ رکھوالی گلٹیر بہت اچھی کردے آ۔ نمبر 2، ٹھیک آ، ایہہ شکار بہت اچھا کردے آ، چاہے اوہ سیہ دا ہووے، گدڑ دا ہووے یا باہرلے دا ہووے، شکار بہت اچھا کردے آ۔ تیسرا نمبر ایہہ، جے کوئی رچھ تے لڑان والا شوقین ہووے تے رچھ تے بہت ستھرا لڑدے آ، مگر اوہ اک چیز، اک حساب دے نال نا اوہ مناسب نہیں ہیگی۔ چوتھی گل فائٹ ہیگی آ، ٹھیک آ، کہ لڑدے بہت اچھا وا، اوہ وی مناسب نہیں ہیگا، مگر ہر کسے دا اپنا شوق آ، اسیں اس چیز نوں پریفر نہیں کردے، نہ ساڈا مقصد اینوں پروموٹ کرنا۔ اچھی بریڈ ہووے، اوہ اپنا رزلٹ دیندی اے، چاہے اوہ میدان ہووے رچھ دا تے چاہے میدان ہووے اپنا ایہہ کتے دے نال، کسے شے دا وی میدان ہووے، اپنا رزلٹ ضرور ثابت کردی اے۔ تے پنجواں جیہڑا ایہدا تہانوں میں فائدہ دسن لگا سیگا، اک شکار بہت کردا آ، اچھا کھیڈدا آ، رکھوالی کردے نیں، رچھ نال لڑدے آ، تے ہاں، ایہہ بندے تے وی لڑدے آ، لگدے آ، یعنی کہ نڈر بریڈ ہوندی آ، ڈردے نہیں ہیگے، بندے نوں وی وڈھ لیندے آ۔ تسیں ایسے حساب نال اینوں ٹرین کرو گے تے رکھوالی دے حق چ وی آ جاندا ہیگا۔ یعنی کہ چار پنج قسم دا ایہہ کم جیہڑا ایہہ کلی نسل کردی اے کہ پاکستان چ ایسی کوئی نسل نہیں ہیگی کہ جیہڑی انے فنکشن جیہڑے کردی ہووے، ٹھیک آ۔ ہر جانور دا الگ الگ نسل the function ہوندا۔ مگر ایہہ دلیر وی ہوندے نیں۔ اور پنجویں گل ایہہ کہ خوبصورت وی بڑے لگدے آ، یعنی تسی شوقیہ وی رکھ سکدے او شوق دے نال، یعنی جداں لوک جرمن شیفرڈ وغیرہ رکھدے آ، شوقیہ وی بڑی اچھی چیز ہوندی اے۔ تسی اچھی بلڈ لائن دا بچہ لوو گے، تیار کرو گے تے تہانوں اوہ سوہنا وی لگے گا، جداں تہانوں ہن چیک کراؤن لگا آں گے۔ راکی، ایدھر آ راکی، ایتھے رکھ، باہر کڈھ ذرا۔ ایہہ جی اپنا جی راکی، ٹھیک اے۔ اے راکی، اوہ بندے نال فون نال نئیں جاؤگا، دیکھیں۔ تے ایہہ جناب جی اپنا راکی، تسی کمنٹ کر کے دسنا جناب کہ کیسا تیار ہو رہیا۔ راکی، ایدھر آ راکی۔ ٹھیک اے، ایہدا رنگ پنک نوز آ، بلیاں اکھاں آ، گلا وائٹ آ، سینہ آ، اپنا چہرہ وائٹ آ سارا، پچھوں ایہہ براؤن کلر دے وچ آ۔ جدوں موبائل نال ویڈیو بناواں نا، فیر انج لگدا جداں ایہہ وائٹ ای آ سارا، فیر ایہدا کلر نئیں صحیح واضح آندا ہیگا۔ ویکھو، پچھوں براؤن ہیگا آ، اپر وائٹ نشان ہیگے آ۔ ٹیل تسی ویکھ لو، گٹھ جنی ٹیل آ، بالکل پتلی چمڑی، سکن شن ہر شے جیہڑی آ ویکھ لو، ٹھیک اے کہ یعنی بریکیاں والا ماشاءاللہ جانور آ۔ تے فیر دوسری گل ایہہ کہ بلڈ لائن بڑی اچھی ہیگی آ۔ کمانڈو دا بچہ آ، کمانڈو وی کالے رنگ دا سی۔ ایہدا پیو جیہڑا کالو، ایدھر کڈھ باہر ذرا راکی، ہٹ کر کے تھوڑا جیہا۔ تے جیہڑا ایہدا پیو سیگا راکی دا، راکی، اوہ وی اپنا کالے رنگ دا سی، کالو۔ ایہہ سیم اپنے پیو دی کاپی اے، قد وچ وی، سر چ وی، پوچھ چ وی، صرف رنگ دا فرق اے، ایہدا رنگ اپنے پیو ورگا نئیں ہیگا بس۔ باقی اک بھرا ایہدا ہور ہیگا وا، اوہ چھینے رنگ دا، چھینا چٹا آ۔ تے ایس ٹائم جیہڑا کالو دا بچہ اے، ایہی دو کو بچے موجود نیں جیہڑے ایس ٹائم جیہڑے کالو دے بچے ہیگے اوہدی نسل دے وچوں۔ تے دلیر ماشاءاللہ رج کے اپنی نسل ثابت کردا آ۔ تے ہن ایہہ کہ اپنا کوئی جانور لیاواں تے بڑا بچا کے رکھدا آں، جداں کہ دوآ ولایتی کتا آ، ٹھیک آ۔ آہ ہن اپنے جوبن چ کھڑا جے، جس طرح اوہ ولایتی اے دوآ، اوہنوں علیحدہ رکھدا، اوہناں دے سامنے وی نئیں کردا، تاکہ اک دوئے نوں ویکھ کے فیر ایہہ نا ہن شروع ہو جاندا۔ میں ایس چیز توں ڈردا کتے لڑن نہ لگ پوے، کیونکہ ایہہ نا ہن جلوے اپنے دکھاؤندا۔ تے ویکھیا نا راہ چ بندے منڈے نوں پے گیا سیگا۔ اور راکھی روکھی دا ہک چ چلو تکڑا ویسے، مگر لڑے، جے لڑن دا چسکا پے گیا نا ایہنوں، فیر مونسٹر والا حساب نال جیہڑا کتا لیا کرنا، پہلے ایہنے کٹیا کرنا اوہنوں۔ تے میں ایس گلوں وی ڈردا کتے جانور لڑ کے ایہدی خوبصورتی وی خراب ہو جاندی، سٹ پٹ لگ جاوے جداں۔ راکی، تے کمنٹس کر کے لازمی دسیو، ٹھیک اے، کہ جناب راکی دی گروتھ کیسی جا رہی اے، تہانوں راکی کیسا لگیا جناب۔ تے ماشاءاللہ دا وی کمنٹ لازمی کریو۔ ہر اوہ چیز جیہڑی خوبصورت تہانوں لگے، تسی نظر توں بچاؤن واسطے ماشاءاللہ کہہ سکدے آ، چاہے اوہ کتا ہووے، چاہے اوہ اپنا کوئی چیز وی ہووے، تسی اوہنوں کہہ سکدے آ ماشاءاللہ۔ ایہدے وچ کوئی غلط گل نئیں ہیگی۔ کئی لوک کہندے کہ جی کتے کو دیکھ کے ماشاءاللہ نئیں کہنا چاہیدا، غلط گل ہیگی اے۔ تسی اپنی صلاح کرو، کسے چنگے جیہے عالم مفتی کولوں گل پچھو، فیر تہانوں کنفرم ہو جائے تے فیر کمنٹس کریو، ٹھیک اے؟ کیونکہ اسی ویریفائی کیتا ہویا وا، اسی ہر شے دی تسلی کر کے فیر ای ریکمنڈ کردے آں، ٹھیک اے؟ ایس نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ ملدے آں اک نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔